پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فوجی کشمیریوں کو ڈرانے اور خوفزدہ کرنے دے واسطے بڑے پیمانے دے اوتے مقبوضہ جموں کشمیر دے اندر چھاپے مار رہے ہیں۔ پہلگام فالس فلیگ آپریشن دے بعد تے بڑے پیمانے دے اوتے کریک ڈاؤن وچ 2800 دے زیادہ کشمیریوں کو گرفتار کر کے ہے۔ بھارتی پولیس نے تصدیق بھی کی ہے کہ 2800 کشمیری نظربنداں وچوں 90 کو پی ایس اے بھی لا دیتا ہے۔ پی ایس اے اور یو اے پی اے جیسے سخت قوانین کو بغیر کسی مقدمے دے شہریوں کو حراست وچ گننے دے واسطے ہتھیار دے طور دے اوتے استعمال کیتا جا رہا ہے۔ منمانی گرفتاریاں دی لہر سن کشمیریاں دی مزاحمت کو دبانے دے واسطے مودی حکومت کی مایوسی کو بے نقاب کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر کریک ڈاؤن چھاپے اور گرفتاریاں مودی حکومت کی ناکامی کو ظاہر کر رہے ہیں۔ بڑے پیمانے دے اوتے گرفتاریاں مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی ریاستی دہشت گردی کا ناقابل تردید ثبوت ہے۔ فاشسٹ مودی تنازع کشمیر کے حل دے واسطے تمام پرامن راہ کو بند کر رہا ہے۔ بھارتی جبر آزادی اور انصاف دے واسطے کشمیریاں دے عزم کو کدے بھی توڑ نہیں سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دے خلاف بھارت تے مسلسل جنگ دے واسطے اس کو پوچھا جانا چاہیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ قیدیاں دے حقوق کے حوالے نال عالمی قوانین دی بھی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ مودی حکومت دے ظالمانہ ہتھ کنڈے کشمیریاں دے آزادی دے عزم کو کسی بھی صورت وچ نہیں توڑ سکتے، لہذا عالمی برادری کو چاہیے کہ وہ کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیق حق خود ارادیت دوڑنے اور تنازع کشمیر دے پائیدار حل دے واسطے بھارت تے اوتے دباؤ پائے۔ ہزاراں کشمیریاں دی غیر قانونی طور دے اوتے نظر بندی دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ اس معاملے وچ عالمی انسانی حقوق کے اداروں کو مداخلت کرنی ہو سی۔